انتہائی واجب الاحترام بزرگوں دوستوں، سالانہ اجتماع جامعہ عبداللہ بن مسعود تے آمن والے غیور سنی مسلمان بھائیوں، استاد العلماء شیخ الحدیث و تفسیر حضرت مولانا مفتی حبیب الرحمن صاحب درخواستی، حضرت مولانا مفتی اسد محمود صاحب دے حکم تے حاضری دا شرف حاصل ہویا۔ برادرم حضرت مولانا پیر رحمت الرحمن درخواستی صاحب، میں مختصر جی حاضری پیش کرے ساتھ تھوڑا جیاں جاگڑ دا ثبوت دے ہو، جاگ دا مجمع چنگا ہوں دے اجن تے ابتدا ہے نعرہ تکبیر، نہیں آواز بلند، ہاتھ بلند، نعرہ تکبیر، نعرہ تکبیر، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، عظمت محمد مصطفیٰ، شان صحابہ، شان اہل بیت، جامعہ عبداللہ بن مسعود، علماء حق، علماء دیوبند، نعرہ تکبیر، محبت پیار عقیدت ثواب دینیت دنال درود پاک۔ ساؤنڈ والے بھائی آواز بڑھا۔ دوستو میں کہنا چاہنا کہ او دیوانے محمد دے، او دیوانے محمد دے، میں دیوانہ صحابہ دا، او دیوانے محمد دے، میں دیوانہ صحابہ دا، او دیوانے محمد دے، میں دیوانہ اپنی اپنی محبت دا اظہار کرو۔ میں دیوانہ کہندہ صحابہ دا ہاتھ بلند کر کے میں دیوانہ، دیوانے محمد دے، میں دیوانہ صحابہ دا، او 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 پروانے محمد دے، او پروانے محمد دے، میں پروانہ صحابہ دا، او دیوانے محمد دے، میں دیوانہ صحابہ دا، او دیوانے محمد دے، میں دیوانہ صحابہ دا، او پروانے محمد دے، میں پروانہ صحابہ دا، او دیوانے محمد دے، اب غور شعر پیش کرنا چاہنا کہ ہر ایک ہندی تے ایرانی، مغل چینی تے جاپانی، ہر ایک ہندی تے ایرانی، مغل چینی تے جاپانی، صحابہ پاک تو پڑھیا، او صحابہ پاک تو، صحابہ پاک تو پڑھیا، ایہو کلمہ مسلمانی تو اجمو میں، مسلمان تو اجمو میں، مسلمان تو اجمو میں، مسلمان صحابہ دی مہربانی ہے واجب کل، مسلمانہ ہے واجب کل۔ مسلمانہ کال سمجھا مجھے جواب ضرور دی بھائی، مسلمانہ ہے واجب کل، مسلمانہ ہے واجب کل، مسلمانہ تے شکرانہ صحابہ دا، ہے ہاتھ واجب بلند کر کے نعرہ تکبیر، تے شکرانہ صحابہ دا، او دیوانے محمد دے، میں دیوانہ صحابہ دا، او پروانے او دیوانے محمد دے، میں دیوانہ صحابہ میرے دا، نبی دے صحابہ کیا کوئی قربانی نہیں دیتی؟ ہاتھ بلند کر کے نعرہ تکبیر، نعرہ تکبیر، شیر سے توجہ، او سبھے سانگے تے سنگ توڑے، سانگے تے سنگ توڑے، ہر ایک پاسوں چمو موڑے، اجاڑے گھر لٹا او اجاڑے گھر لٹا ہے زر وطن
اہلِ وطن چھوڑے بھلا ہے رشتے ناتے سب بھلا ہے رشتے ناتے سب امن چھوڑے چمن چھوڑے لگا مدنی میٹھے دینا لگا مدنی میٹھے دینا لگا مدنی میٹھے دینا یارانہ صحابہ دا لگا مدنی میٹھے دینا یارانہ صحابہ دا او پروانے محمد دے میں پروانہ صحابہ دا او دیوانے محمد دے او دیوانے محمد دے میں دیوانہ صحابہ دا نبی دے صحابہ کتنا سفر کیتا شیر دساؤنا چاہنا جامعہ عبداللہ بن مسعود دے اجتماع تے آون والے دوستو ایک دفعہ محبت نال ہاتھ بلند کر کے جواب دو نعرہ تکبیر صحابہ کتنا سفر کیتے دین دی خاطر شیر پیش کرنا چاہنا او پکڑ کر دین دا جھنڈا نہ بھر چھوڑا باہر چھوڑا پکڑ کر دین دا جھنڈا نہ بھر چھوڑا باہر چھوڑا نہ امریکہ نہ افریقہ نہ کوئی کو قبر چھوڑا او دیوانے محمد دے او دیوانے محمد دے او دیوانے محمد دے نہ کوئی وسطی شہر چھوڑا سمندر موج زنہا جوش مردانہ صحابہ دا سمندر موج زنہا جوش مردانہ صحابہ دا او پروانے محمد دے میں پروانہ صحابہ دا او دیوانے محمد دے او دیوانے محمد دے او دیوانے محمد دے میں دیوانہ صحابہ دا او دیوانے محمد دے کرد شاعر دعا مانگ کے ایک گال لکھ دے آخری گال مقامنا چاہنا فخر قدمے صحابہ دے فخر قدمے صحابہ وچ دیدان وچھاما میں فخر قدمے صحابہ وچ فخر قدمے صحابہ وچ دیدان وچھاما میں میرے موسم میرے ہادی دلوں کی وے بھلاوا میں بھلاوا جے صحابہ بھولوا جے صحابہ کو تے مدنی کو رسوا میں میری جند جان تے ایمان میری جند جان تے سارے ایمان دائی ہو عقیدہ ہے تو میری جد جان دے میری جند ہاتھ بلند کر کے میری جند جان تے ایمان نظرانہ صحابہ نعرہ تکبیر ہاتھ جا دے نعرہ تکبیر شان محمد مصطفیٰ شان صحابہ عظمت صحابہ سالانہ اجتماع جامعہ عبداللہ بن مسعود شیخ الحدیث و تفسیر حضرت درخواستی نعرہ تکبیر محبت ناز سبحان اللہ او فخر قدمے صحابہ وچ دیدان دل وچھاوا میں میرے موسم دے ہادی دلوں کی وے بھلاوا میں بھلاوا جے صحابہ کو تے مدنی کو رسوا میں میری جند جان تے ایمان میری جند جان تے ایمان نظرانہ صحابہ دا میری جند جان تے ایمان نظرانہ صحابہ دا او پروانے محمد دے میں
پروانہ صحابہ دا او دیوانے محمد دبا عبادت سمجھ کے میرے نال ہاتھ بلند کر کے آخر تک آواز ہونی چاہیے او دیوانے محمد دے او دیوانے محمد دے میں دیوانہ صحابہ دا او دیوانے محمد دے میں دیوانہ صحابہ دا او پروانے محمد دے میں پروانہ صحابہ دا او دیوانے محمد دے رجب المرجب دا مہینہ شان سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ ہوتے صرف دوسرا شیر پڑھنا چاہنا اور انشاءاللہ میں جرے شیر پڑھ ساں میرے اکابرین دی پوری سب پوری جماعت موجود ہے ایک شیر تے انشاءاللہ میں اکابرین دی مہر ثابت کرے ساں محبت داد ہاتھ بلند کر کے نعرہ تکبیر نہیں ہاتھ بلند آواز بلند نعرہ تکبیر ماشاءاللہ کون معاویہ ہاں سن کے تھر دن مومن نام معاویہ دا سن کے تھر دن مومن نام معاویہ دا کہ بھاوے جتنا شور مچاوے بھاوے جتنا شور مچاوے بھاوے جتنا شور مچاوے او بھاوے جتنا شور مچاوے او حیدر نو مول نہ بھاوے جہڑا نہیں حبدار غلام معاویہ دا جہڑا نہیں حبدار غلام معاویہ دا سن کے ٹھر دن مومن تھر دا بیٹا ہوئے ہاتھ بلند کر کے سبحان اللہ کہ ٹھر دن مومن نام کون معاویہ ماما معاویہ مسلمان دا خال المسلمین معاویہ میرا مرشد معاویہ میرا رابر معاویہ نبی دا سالہ معاویہ ہر جا اعلان بتا کرے نا روبو پٹو شور مچاؤ سروچ مٹیاں پاؤ کچھ دی بندہ ہیرو دین اسلام دا بے شک سال پاک نبیدہ ہیرو دین اسلام دا بے شک سال پاک نبیدہ پڑھتا سی نہجل پڑھتا سی نہجل پڑھتا سی نہجل بلاغا وچ ارشاد علی دا نہیں معاویہ نال لڑائی او نہیں معاویہ جناب علی المرتضی فرمایا نہیں معاویہ نال لڑائی اے میرا کلمہ گو بھائی ہے درد سے ہے آپ مقام معاویہ دا ہے درد سے ہے آپ مقام معاویہ دا سن کے ٹھر دن مومن نام معاویہ دا نبی قسم کھا کے ادا خان پور جامعہ عبداللہ بن مسعود دا اجتماعات آون والے مسلمانوں شیر پیا پردہ حوالے دا ذمہ دار سٹیجے اللہ بھی قسم ہے میرا دنیا کو چیلنجے مرد سکدن یہ شیر دا جواب نہیں دے سکدے کیا شیر ہے کہ جے او مومن نہ پھر بیعت کی تھی کیوں حسنین جے او مومن نہ پھر بیعت جواب مومن نہ پھر بیعت اللہ گالے روو پٹو کچھ نہیں بندہ ہے جے او مومن نہ پھر بیعت کی تھی کیوں حسنین جے او مومن نہ پھر بیعت کی تھی کیوں حسنین کافر دے ہاتھ کیوں دے کافر دے ہاتھ کیوں کافر دے ہاتھ کیوں دے سید نور العین کافر دے ہاتھ کیوں دے سید نور العین لیندے رہے حسنین وظائف لیندے رہے حسنین وظائف
طائف حسنین وظائف فی صلاتین توف تحائف بن حسنین تو بچ اسلام معاویہ دا بن حسنین تو بچ اسلام معاویہ دا بن حسنین تو بچ اسلام معاویہ دا سن کے ٹھر دن مومن نام نظر اللہ نیاز اللہ ہاتھ بلند کر کے نعرہ تکبیر ٹھر دن نعرہ تکبیر معاویہ دا سن کے ٹھر دن مومن نام معاویہ ایمانداری لمبا سفر کر کے دعا دی غرض نال آندے ہیں سال پورا ماندے نہیں سے بڑے خوش قسمت ہیں عبداللہ بن مسعود بن حضرت تو دعاواں گھن کے آنے اکابرین تو دعاواں گھن کے آنے اللہ دی قسم ہے اللہ دی قسم ہے اللہ دی قسم ہے میرا مرشد معاویہ کتنا خوش قسمت ہے شعر پیش کرنا چاہتا کہ جس دے حق وچ پاک نبی نے منگیا آپ دعاواں جس دے حق وچ پاک نبی جس دے حق وچ پاک نبی نے منگیا آپ دعاواں ابو سفیان دے لخت جگر تے ہو یا خاص عطاواں ابو سفیان دے لخت ابو سفیان دے لخت جگر تے ہو یا خاص عطاواں ابو سفیان دے لخت جگر تے ہو یا خاص عطاواں ہو یا کرم خاص نبی دا ہو یا کرم خاص نبی دا جس دا کفن لباس نبی دا اے دنیا وچ انعام معاویہ دا اے دنیا وچ انعام معاویہ دا سن کے ٹھر دن مومن نام معاویہ دا سن کے ٹھر دن مومن نام معاویہ دا سن کے ٹھر دن مومن نام بگار مقامہ کہیں دے نال کسے تے نہیں ارشد نہ کوئی رسمی عادت کہیں دے نال کوئی ضد کہیں دے نال کہیں دے نال کوئی ضد نہیں ارشد نہ کوئی رسمی عادت کہیں دے نال کوئی ضد نہیں ارشد نہ کوئی رسمی عادت آل صحاب دی مدح خانی ساڈے کان عبادت آل صحاب دی آل صحاب دی مدح آل صحاب دی مدح خانی ساڈے کان عبادت ہووے کوئی ناراض یا راضی ہووے کوئی ناراض دیوبند دا اعلان ہے جامعہ عبداللہ بن مسعود دا اعلان ہے ہووے کوئی ناراض یا راضی ہووے کوئی ناراض یا راضی کرنی نہیں اسا تکیہ بازی کرنا ذکر ہے صبح و شام معاویہ دا کرنا ذکر ہے صبح و شام معاویہ دا کرنا ذکر ہے صبح و شام معاویہ دا سن کے ٹھر دن مومن نام معاویہ دا بھاویں جتنا شور مچاوے بھاویں جتنا شور مچاوے حیدر نو مول نہ بھاوے جیڑا نہیں حبدار غلام معاویہ دا سن کے ٹھر دن